میں دعوت نعت دیاں گا سرزمین قصور، نگری بابا بلھے شاہ سرکار، اتھوں تشریف لے آئے ہوئے ساڈے مہمان شہنشاہ ترنم، پیکر سوز و گداز، عالمی شہرت یافتہ ثنا خوان مصطفیٰ جناب محمد اکمل عباس سلطانی صاحب آپ آن گے اور اپنی نورانی وجدانی آواز توں ساڈے قلوب و اذہان نوں منور اور معطر فرمان گے۔ آپ دوست اک نعرہ لگان گے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ یا علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبھی احباب نوں محبت دے نال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انتہائی درد دل نال میں قبلہ جناب شاعر دربار رسالت، میرے بڑے ہی پیارے، پیار کرن والے، شفقت کرن والے محمد حق نواز سیالوی صاحب، انہاں دے والد گرامی دنیا توں کوچ کر گئے۔ ہر اک نے جانا ہے، ایہہ اللہ دا فیصلہ ہے۔ واحد ایہی اک فیصلہ ہے جیہڑا اللہ سانوں آپ منواندا ہے۔ باقی سارے ساڈے تے چھڈے ہوئے نیں، اسی منیے نہ منیے، اوہ کجھ وی نہیں۔ فیر وی رزق وی دیندا ہے، تندرستی وی دیندا ہے، اولاد وی دیندا ہے، ہر چیز دے رہیا ہے، اسی استعمال کر رہے ہاں۔ تے میں دعا گو ہاں کہ اللہ پاک محمد نواز سندھو صاحب ٹھیکیدار مرحوم، انہاں دی قبر دے اُتے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ چند احباب بولے نیں آمین۔ تے اسے طرح ہی اج قل خوانی ہے، فیر ستواں ہوئے گا، 10واں ہوئے گا، 40واں، فیر اک ادھا سال سالانہ اسی ختم دواواں گے جوش و خروش نال۔ تے شاعر کہندا نا کہ مرن والے او سدا رہن زندہ، نیک جنہاں دی پچھے اولاد ہووے۔ ویکھو نا، بھائی حق نواز صاحب شاعر نیں، الحمدللہ بھائی نے بڑا سوہنا پڑھیا درود پاک۔ میں اوہو جیہا میرے کول پڑھیا نہیں جانا، حالانکہ انہاں نے کہیا ہے کہ سوز و گداز تے ترنم کچھ وی نہیں میرے کول۔ انہاں نوں جدوں سنیا ہے نا تے میں پریشان ہاں کہ میں کی کراں گا، لیکن ذکر خیر کرنا ہے حضور دا۔ تے میں جناب ایہہ جیہڑے برادران نیں، انہاں نے، بھائی حق نواز صاحب نے کلام لکھے نیں حضور دی یاد دے اندر، محبت دے اندر، انہاں نوں دین گے۔ تے میں وی گزارش کراں گا، مینوں وی عطا فرماؤن گے، میں وی پڑھاں گا۔ تے اوہ کی ہوئے گا، جدوں مقطع پڑھیا جائے گا نا، بھائی حق نواز صاحب دا نام آئے گا۔ ماشاءاللہ، میرے بائیں طرف وی شاعر اسلام تشریف فرما نیں۔ ایہہ جدوں مقطع پڑھیا جاندا ہے نا جی، اوہ جس بندے دا نام آؤندا ہے نا، اوہنوں اوہدا اجر اللہ پاک عطا فرماؤندا ہے۔ تے جے پچھے فیر جاندی ہے نگاہ، ماں پیو جیہڑے کم تے لا کے گیا ہے، اوہنوں فیر حصہ ملدا ہے۔ اس واسطے میں دعا کرنا کہ اللہ پاک سانوں، ساڈیاں اولاداں نوں اللہ تے اللہ دے محبوب دے ذکر ولے لیاؤن دی اللہ پاک سانوں توفیق عطا فرمائے۔ دنیا دے کم ہوندے رہندے نیں، سکول دی تعلیم نالوں زیادہ ضروری ہے ایہہ دین دی تعلیم دینا، تاکہ کل نوں اسی مر جائیے، ایہہ پچھوں ساڈے واسطے ہتھ اٹھا کے تے دعا کرن جوگے تے ہون نا۔ تے میں شریک غم ہاں جناب بھائی محمد لیاقت صاحب، محمد سرفراز صاحب، محمد حق نواز صاحب اور محمد افتخار، محمد وارث صاحب، محمد عارف صاحب، سارے ایتھے تشریف فرما نیں۔ میں انہاں دے غم دے اندر شریک ہون واسطے حاضر ہویا تے اللہ پاک، انہاں دے والد گرامی دا سایہ اٹھ گیا ہے تے اگے اللہ پاک انہاں بھائیاں نوں آپس وچ اتفاق سلوک دی دولت عطا فرمائے۔ بلکہ میں دعا کراں گا کہ اللہ پاک سانوں پنج وقت نماز باجماعت ادا کرن دی توفیق عطا فرمائے، کیونکہ نماز دے وچ دعا ہو جاندی ہے، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین۔ ایہہ ساریاں واسطے دعا ہو جاندی ہے تے اللہ سانوں نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ محبت دے نال درود پاک ذرا اک واری تساں پڑھنا ہے۔ ایہہ بھاویں میری منت سمجھ لو تے بھاویں میری فرمائش سمجھ لو، اک واری تسی پڑھنا اے محبت نال، تے فیر اگے اپنی مرضی نال تسی سبحان اللہ، ماشاءاللہ کہنی اے، تے اللہ پاک سانوں ایہدا اجر عطا فرمائے گا ان شاء اللہ۔ ایہہ نیت لے کے بیٹھے آں۔ درود پاک پڑھیے ذرا محبت نال۔ ہاں، صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ماشاءاللہ، میری دائیں جانب آندیاں ملے نیں بڑے ہی پیار نال تے بڑا دل راضی ہویا اے۔ حالانکہ میں پریشان ساں دھند دی وجہ توں، موسم دی خرابی دی وجہ توں، تے جدوں ایہہ ملے نیں نا جی صدر صاحب، دل بڑا راضی ہویا۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے، اللہ پاک ایہناں نوں جزائے خیر عطا فرمائے۔ ہاں، حاجی شفیق صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بالغ العلیٰ۔ جی، جزاک اللہ۔ بکمالہ کشف الدجیٰ بجمالہ حسنت جمیع خصالہ۔ صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ میں بروں سے لاکھ برا، سہی، مگر ان سے ہے میرا واسطہ۔ میں بروں سے لاکھ برا سہی، مگر ان سے ہے میرا واسطہ۔ میری لاج رکھنا میرے خدا، یہ تیرے حبیب کی بات ہے۔ میری لاج رکھنا میرے خدا۔ لجپال تے پاک درود چا پڑھ، تیڈی ہر منزل آسان ہوسی۔ ہک واری، بس ہک واری جند قربان چا کر، تے تیڈے اگے ایہہ جگ قربان ہوسی۔ جے لجپال سوہنے دا ایتھے ادب کیتوئی، تاں راضی رب رحمان ہوسی، کیونکہ خود منصف پاک محمد سائیں، او ساڈی قبر دے وچ مہمان ہوسی۔ میں بروں سے لاکھ برا سہی، مگر ان سے ہے میرا واسطہ۔ میری لاج رکھنا میرے خدا، یہ تیرے حبیب کی بات ہے۔ تہاڈے ولوں آ گئے جناب، اللہ برکت دے۔ تسی ماشاءاللہ آ گئے تہاڈے ولوں جی۔ کیہڑا شعر جی ایہہ؟ رباعی۔ ہاں، لجپال تے پاک درود چا پڑھ، تیڈی ہر منزل آسان ہوسی۔ ہک واری جند قربان چا کر تے تیڈے اگے جگ قربان ہوسی۔ جے لجپال سوہنے دا ایتھے ادب کیتو ای، تاں راضی رب رحمان ہوسی، کیونکہ خود منصف پاک محمد سائیں، او ساڈی قبر دے وچ مہمان ہوسی۔ خود منصف پاک محمد سائیں، ساڈی قبر دے وچ مہمان ہوسی۔ وچ قبر دے وڑیاں جی پیا ہاں، وچ قبر دے وڑیاں جی پیا ہاں، جدوں کیتی دید نبی دی۔ جنھے مرنا ہے تے مر کے جاوے قبر دے اندر، سوہنے دی زیارت کرنی ہے نا، او سبحان اللہ بولے ذرا۔ وچ قبر دے وڑیاں جی پیا ہاں، جدوں کیتی دید نبی دی۔ خالی گٹھڑی سی عملاں توں میری، تے کھٹی کوئی نہیں سی زندگی دی۔ تے لجپالاں نے کرم دی حد کیتی، کی تعریف کراں اس سخی دی۔ او لنگھ تابش پل توں پار گیا، او چٹ دے کے پیر علی دی۔ لنگھ تابش پل توں پار گیا، چٹ دے کے پیر علی دی۔ کیونکہ میں بروں سے لاکھ برا سہی، مگر ان سے ہے میرا واسطہ۔ میری لاج رکھنا میرے خدا، یہ تیرے حبیب کی بات ہے۔ پڑھیے بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھیے صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔